پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت سن مقبوضہ جموں کشمیر دے اندر انفرادی اور اجتماعی قتل دے کئی سارے واقعات کیتے ہیں۔ 21 جنوری 1990 بھارتی فوجیاں سن سری نگر دے علاقے گاؤں قدل وچ 50 دے زیادہ کشمیریاں دا قتل عام کیتا ہے۔ 35 سال گزرن دے باوجود گاؤں قدل دے قتل عام دے متاثرین کو اس ویلے تک انصاف نہیں ملیا۔ 1989 دے بعد تھے بھارتی فوجیاں سن مقبوضہ جموں کشمیر وچ کافی سارے اس طرح دے اجتماعی اور انفرادی وحشانہ قتل عام کیتا ہے۔ پچھلے 36 سالاں وچ مقبوضہ جموں کشمیر دے اندر 96,388 کشمیری بھارتی گولیاں دا نشانہ بنے ہیں۔ کشمیریاں دے ذہناں وچ گاؤں قتل جیسے قتل عام دی یاداں اس وقت بھی اسی طرح تازیاں ہیں۔ بڑے پیمانے دے اتے ان ہلاکتاں دا مقصد مقبوضہ جموں کشمیر دی آبادی دے تناسب کو بٹھانا اور مقبوضہ جموں کشمیر دے اندر بھارتی ایجنڈا مسلط کرنا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اندر غیر ریاستی باشندوں کو بسانا اور مقبوضہ جموں کشمیر دے نوجواناں، بڑھاں اور خواتین کو قتل کرنا بھارت دا وطیرہ ہے۔ گاؤں قتل اور اس طرح دے دوئے قتل عام بھارتی فوجیاں دے مجرمانہ چہرے کو بے نقاب کرتے ہیں اور بھارتی درندگی کو پوری دنیا دے سامنے واضح کرتے ہیں۔ ہندوتوا تھی متاثر مودی سن مقبوضہ جموں کشمیر وچ مظالم دے اس تے پہلاں دے تمام ریکارڈ توڑ کے دیں۔ اس قتل عام تھے کشمیریوں کو انہاں دی جدوجہد آزادی تھی کسی بھی صورت وچ دور نہیں رکھیا جا سکتا۔ بھارت چاہے جو کچھ بھی کرے مقبوضہ جموں کشمیر دے لوکاں دا یہ عزم ہے کہ وہ اپنا حق حاصل کرنے وچ ضرور کامیاب ہو سن اور وہ اپنی جدوجہد کو ہر صورت وچ جاری رکھ سن۔ انسانی حقوق تے عالمی اداراں کو مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں قتل عام دی تحقیقات کرانی ہو سی۔ دنیا کو مقبوضہ جموں کشمیر وچ گاؤں قتل اور اس طرح دے دوئے قتل عام دے مجرماں کو انصاف تے کٹہرے وچ کھڑا کر کے انصاف تے تقاضے پورے کرنے ہو سن۔ بھارت اس خطے کو تباہی کی طرف کہن کے چل رہا ہے۔